جڑے غور نال سن سونا بھئی بلوچ کے پڑھیا اے جملہ بستر تے بھی رو لے سو یزید دے کول جدا لوٹ آئی نا تے یزید نے اینی گڈھڑی دے اتوں والی گڈ کھولی اتے پیا ہا غریب کربلا دا وہ پرانا قمیض جڑا بیٹھ دیتا غریب مانگ کے پایا نہیں دے وچ کوئی جا زخم یزید و پیرا ہنچایا کہ میں پڑھے آئے یزید و پیرا ہنچایا ادائے حسین دی کمیز ہے انہاں کیا ہائے حسین دی کمیز ہے ادا میں نہیں منیندہ جو حسین دی کمیز ہوئے حسین تا دنیا دا سلطان بادشاہ دیو جے کپڑے نہیں پہندے ایک بندہ رنائے جڑا اس تا گاڑا اس تا جلادہ رو پیا ادا ظالم جدا پایا سو سے لینا ادا میدان آیا اتنے تیر لگے آئے بدن تے کھائی جا زخمات وافرین پیرا ہنال آ گئیاں مدینے میں سارے وین نہیں سنا بنے آج 7 سفر پتہ نہیں ہونتا ہی کہتے ہیں دسیا یا نہیں آج 7 ربیع الاول نو پہنچیے مدینے جتے لتھی راج رنی ہے سجاد پوچھے پوچھ بھی اماں دھیاں پہ کیا میرے خوش ہو دیا رنی کیوں ہے آدھیا ہونا ہر کوئی اکسی تیرا حسین کن گئے عابد میں کہن دسے سا پھوپی نو تسلی دیتی سنی بدائیں تا مبارک ہوئی نی سنیا تا میرے کولوں سن ڈٹھائے تا زمین تے بے کے پہ روندے آئیں جناب رباب فرمایا اماں تو سا ڈھیر پہ روندے ہو فرمایا عابد میں قبیلے دے سردار دی دھیاں جدا کوئی باروں مستور آوے اتھے موجود مستورہ دا سامان سنبھلیں دیاں میں جدا مدینے ونڑے جے مستورہ سنبھالنا ہے اکشن جھولا کی دے گیا تیرا سگر کھیل گئے ویندیاں تا سینے نال لایا ہوئی ایرانی شیر دا شاعر دے صرف ایک شیر رنی ایرانی شاعرہ دھر ہو کے آدھی کھلی آئی با برادر رفت بودم بی برادر آمدم تاج بر سر رفت بودم خاک در سر آمدم جدن گئی آم میرے اردہ گردے میرے بھرادا میرے سر دے تاجا ہونا یا عابد میرے سر کربلا دی خاکے سفران دیا مٹیاں میرے سر مکانا ہو گئی مدینے دے عورتہ مردہ استقبال کیتا رات دی تاریکی نانے دی مزار تے آئیے اخذت بے ازادت الباب این نانے دے روزے دے دوہاں دروازے دے دو در پکڑے رو کیا دیئے نانا انی نایا تو نہیں لے گا بھی ابن کل حسین پہلا وین نانا میں تینوں تیرے پتر واسطے پر جاوان آئیا دعا وین سارے شیعہ واسطے دعا وین فرمین دیئے بے ابینا فجینا نانا ست لوگا بابی دے بدلے لائے کے سینو ماری تے ہون سارا مجمع روئے او دی مہربانی ہے جے سارے مہر ہوندے جتنے سید بیٹھی ہو قبلہ شاہین شاہ اور سید بھی ہو سن سیداں توڑے پردہ داری بیٹھے ہو سن معافی منگ کے پیانا کوئی ایڈا دکھا جملے علی دی دیدہ بی بی ادھینا نا اکبال غیرت شموس الوان وجوہنا نا دھپت بے بے کے تیری دیا
قول آخری لفظ دروازہ بند کی تس تو جو سننا ہے میں نہیں پتا میں اپنے لفظاں دا ذمہ دار ہاں دروازہ بند کی تس این چادر دے تلوں کمیز کٹھیس کمیز کٹ کے نالے دی قبر دے رکھیس اگر رکھ دی ودی آئیا پیغمبر دی قبر حلی ہے آدھی نانا حوصلہ کر ایک پیران ویکھے آئی تیری قبر کم گئی ہے میں 70 قدم دے فاصلے تے کھڑی رہی ہاں بس دی